خدیجہ فرما دیا میں خواب دیکھیا ورقہ بن نوفل نے جدو تعبیر دسی کہ اما خدیجہ فرما دیا میں نے خیال آیا میری 40 سال عمر ہو گئی تے ورقہ اجے بھی کوئی مرد میری زندگی چ آنا ہے 2 مرتبہ میں بیوہ ہو چکی ہوں تے میں خیال بھی نہیں کیتا کہ میں کدے شادی کرا گی آپ فرما دیا ورقہ کہنے لگا کہ میں نے نہیں پتا مگر خواب دی تعبیر ہی بن دی اما خدیجہ فرما دیا کہ انہاں دنوں دے اندر ہی مکے دے اندر سالانہ میلہ آ گیا ہر سال یہ لوگ میلہ مناتے سن آپ فرما دیا نے کہ مرد سارے مکے دے باہر جا کے میلہ مناتے سن عورتاں ہر میں کعبہ چ بیٹھ جا دیا سن آپ فرما دیا چونکہ مکے دی معزز ترین خاتون سن کہ دور جاہلیت دے اندر جب عورت دی منڈی چ بولیاں لگدیاں سن اس دور دے اندر بھی لوگ اما خدیجہ الکبریٰ نو طاہرہ کہندے سن پاک عورت اتنی معزز خاتون زمانے دی آپ فرما دیا سی قریشی عورتاں پردے دے اندر گھر میں کعبہ دے صحن چ بیٹھیاں اچانک ایک مدینے دا یہودی آیا انہیں آ کے کعبے دا طواف کیتا تے طواف کعبہ کر کے تے عورتاں پر رخ کر کے کہنے لگا اے قریش دی معزز بیبیو سنو اساں یہودیاں دی کتاب تورات وچ لکھیا ہے کہ تہاڈے مکے دے اندر ایک نبی اللہ دا پیدا ہونا ہے میں تانوں پیغام دیون لگا کہ اگر او نبی تہاڈے چوں کسی عورت نو نکاح دا پیغام دیوے نا تے انکار نہ کرے آجے شرف سمجھے آجے آپ فرما دیئے جڑی جوان بچیاں سننا انہوں نے تے شرم تے حیا آ گئی کہ اے یہودی مرد سارے مکے دے بار نے اکلا کعبے چاہ کے تے ساڑھے نہ شادی دیا گلہ کر رہے ہیں فرما دیئے چھوٹیاں چھوٹیاں کینکریاں پکڑ کے نا تے پتھر پھڑ کے تے بچیاں نے انہوں یہودی نو مارے او دوڑ گیا تے میں سوچی پہ گئی میں نو خواب یاد آ گیا میں نے ورقہ بن نوفل دی تعبیر یاد آ گئی آپ فرما دیا ویلا گزردا جا رہا حضرت اما خدیجہ الکبریٰ دے بھائی جنہ دا نام عوام بن خویلد انہاں دے نال اما خدیجہ الکبریٰ دی سکی پھپھو حضرت صفیہ دی شادی ہو گئی لاڈلی پھپھو میرے نبی دی او صفیہ جنہ نے فرما دیا جب نبی پاک پیدا ہوئے سن تے کمرے چ میں داخل ہوئی نا تے میں ویکھیا دیوا پیا بلے تے دیوے دی لو نظر ہی نہ آوے جدھر ویکھیا نہیں چانن محمد ہی نظر آندا سی او پھپھو صفیہ جن نے بچپن تو میرے نبی نو پالیا سی حضرت صفیہ دی شادی اما خدیجہ دے بھائی خویلد عوام بن خویلد نال ہو گئی حضرت صفیہ دا ہن حضور نال پیار بڑا سی تے جو کسے دا عاشق ہووے گل اسے دی کردہ حضرت صفیہ نو پھپھو نو پیار سی نبی کریم نال بڑا ادھر سرکار دی این چڑھ دی جوانی میرے نبی دی 25 سال دی عمر مبارک این چڑھ دی جوانی مکہ المکرمہ دے اندر خدیجہ نو لوگ طاہرہ کہندے نے تے میرے نبی نو لوگ صادق تے امین کہندے نے شہرت ادھر بھی بڑی چنگی تے شہرت ادھر بھی بڑی چنگی اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے حضرت صفیہ دے کول یعنی اپنی بھابی کول جدوں بیٹھنا نا تے حضرت صفیہ نے نا نبی پاک دا تذکرہ چھیڑ کے بیٹھ جانا تے کہنا خدیجہ میرا ایک بھتیجا ہے تے کوئی سونا ہے سبحان اللہ گھر جا کے تساں ضرور ایک باری فرمایا جائے ہاتھ چکے بولو سبحان اللہ من احب شیئن اکثر ذکرہ جن جدن پیار ہوئے او دا کثرت نہ ذکر کر دے یہ محبت دی دلیل ہے حضرت صفیہ نے اما خدیجہ کو بیٹھ کے کہنا کہ میرا ایک بھتیجا تے کوئی سونا ہے تے نام محمد صلی اللہ علیہ وسلم اما خدیجہ نے جدو سنیا تے فرمان لگیا نام تے بڑا سونا ہے حضرت صفیہ بولنے لگیاں فرما دیا نے نام تے محمد ہے مگر مکے دے اس جاہل معاشرے چ بھی اج بھی لوگ محمد نو صادق تے امین کہہ کے پکار دے نے پڑھا قرآن دے امین ہونے تے بولی جو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین ایک امین پورے مکہ دے اندر وسدا ہے اس امین دی امانتداری نہ رب نو نہ پیار اللہ فرمایا وہذا البلد الامین اللہ نے پورے شہر دا نام امین شہر رکھ دیتا ہے کیونکہ اللہ دا ایک امین اس شہر دے اندر وسدا ہے اللہ نے فرمایا وہذا البلد الامین حضرت صفیہ فرمان لگیاں میرا بھتیجا کوئی سونا ہے ایڈا سونا ہے کہ مکھ چند بدر شانی
چمک دلات رانی مکھ چند بدر شانی مکھ چمک دلات خرجی دا ایمان میرے نال پڑے مکھ چند بدر شانی مکھ چمک دلات نورانی کالی زلف کالی زلف دے اکھ مستانی مخمور اکھی ہن مد بھریاں اما خدیجہ فرما دیا نے پہلی بار میں محمد دا ذکر سنیا فرما دیا دلوں سکون ملیا اما فرما دیا میں سوچی پہ گئی ایک دن حضرت صفیہ ملن آیا اما خدیجہ بڑی پریشان بیٹھیاں صفیہ فرما دیا نے خدیجہ ایڈیاں پریشان کیوں فرما دیا نے قافلے جان دا ویلا آ گیا ملک شام تجارت قافلے جا رہے ہیں میں پریشان ہاں لوگوں نو تنخواہ دے کے پہ بھیجنی ادھا مال کھا جاندے نے ادھا مینوں دیندے نے فرما دیا میں سوچنی مینوں کوئی امانت دار ملے میں انہوں اپنا سامان دے کے تجارت دا بھیجا حضرت صفیہ پکاریاں فرما دیا خدیجہ جے تینوں کسی امانت دار دی لوڑ ہے تے ایک امین نو میں بھی جاننی اما خدیجہ فرما دیا کون تے حضرت صفیہ فرما دیا یاد کر میں تینوں اپنے بھتیجے محمد دیا گلاں سنا نہیں آنا انہوں اپنے تے بگانے سارے امین کہندے نے امین امانت والا ایڈا امین کہ ہجرت دی راہ جدو کافر نگیاں تلواراں لے کے میرے نبی نو شہید کرن آئے نا تے حضور نے فرما لی او امانتا انہاں کافراں نو دے کے سویرے مدینے آ جائیں پتہ لگیا کافر مارن بھی اسے نبی نو آئے نے تے امانت بھی اسے نبی دے ویڑے رکھی آنے تیرے امین ہون تو صدقے دشمن بھی امانتا میرے نبی دے ویڑے رکھ دے حضرت خدیجہ فرما لگیاں اچھا بلاؤ ذرا محمد نو مولا دے نال گل بات کراں اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ توجہ ہے نفیسہ سہیلی ہے اما خدیجہ الکبریٰ نے نفیسہ نو بلا لیا کیونکہ ہر کام میں نفیسہ نو شریک رکھ رہی ہیں درمیان جالی دار ایک بریک پردہ ادھر سرکار نو پیغام بھیجیا ادھر سرکار دے چاچے تائے پریشان ہے کہ محمد جوان ہو گئے نے کاروبار بھی کوئی نہیں کی بنے گا تو آوازیں سونے تو چپ کر کے میرے بوئے بیٹھا رہنا تے جے کائنات دی ملکہ ٹور کے تیرے بوئے ناوے منو محمد رب کون آکھے گا تو بیٹھا رہنا میرے بوئے سونیا وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَا تو بیٹھا رہا میرے بوئے پھر میں تینوں انجدہ غنی کرانگا نا ادھر سرکار دے چاچے تائے پریشان کے حضور کی کرنگے میرے نبی جدو ویکھا نا کہ میرے چاچے دی اولاد بہت ہی ہے تے گھر وچ کھاون دا سامان تھوڑا ہے ڈنگوری پکڑی تے میرے نبی مکے دیاں او جھاڑیاں چ جا کے بکریاں پہ چھاڑ دے میرے نبی نے دسیا کہ چاچا ہوئے پاویں ابو ہوئے اپنے باپ تے چاچے تے بوجھ نہ بنے ہو میں محمد ہو کے نبیاں دا امام ہو کے بکریاں چاریاں نے جڑے ویلے کار کھاندے ہو نا باپ دی کمائی نال کہندے ہو دم دم مست کلندر ہیں دم دا دم نہ توکھا نہ غم کمائیں گے ابا جی کھائیں گے ہم اے حسن والی نہیں رون والی گل ہے میرے نبی دی سیرت ویکھ میرے نبی ادھر بکریاں چار رہے تھے ادھر اما خدیجہ دا پیغام ٹر گیا ابو طالب چاچا جان فرماوا لگے کہ بیٹا خدیجہ نے بلایا ہن میرے نبی خرامہ خرامہ ٹرے آئے ادھر درمیان چ پردہ ادھر خدیجہ ادھر کملی والے توجہ کرے میرے ملت دے نوجوانوں جب پہلی بار دروازہ کھولیا تے میرے نبی آئے نہ چھپ کر کے ٹر دے آ رہے تے اما خدیجہ دی پہلی نگاہ جدو حضور دے چہرے تے پئی تے آپ فرما دیا مینوں انج لگے جویں خواب والا سورج پہ آیا ہوندا ہے خواب والا سورج پہ آیا ہوندا ہے چپ کر کے سرکار لگے آ رہے آ کے میرے نبی ہن بیٹھ گئے میرے نبی چپ تے اما خدیجہ بھی چپ اما خدیجہ بس نبی دا چہرہ ویکھ دی جا رہی نے او دی چپ نے مولیا دل یارو او دی چپ نے مولیا دل یارو کو
گفتار دا عالم کیا ہو سی تے او دے پردے ہوشاں کھس لیاں دیدار دا عالم کیا ہو سی ادھر اماں خدیجہ ادھر میرے نبی بیٹھے نے ہن اگلی گل کرا اماں خدیجہ فرما دیا جی میرا سامان ملک شام لے کے جانا ہے حضور نے فرمایا جی لے جا ماگے بیچ بھی آماگے کیونکہ میرے نبی دا بھی خاندانی کاروبار تے تجارت سی نا سرکار دے سارے چاچے تائے حضور دے دادا جان حضور دے پردادا جان سارے تجارت دا کاروبار کر دے سن نبی پاک دے والد گرامی بھی آخری ویلے جدو فوت ہوئے اس ویلے بھی آپ تجارت دے قافلے تے جا رہے سن ملک شام والے آپ نے فرمایا سامان بیچ آواگے ایمانداری نہ بیچ کے آواگے اماں خدیجہ فرمان لگی ہیں جی پیسے کنے لوگے کنی تنخواہ لینی ہے اماں خدیجہ جدو تنخواہ دی گل کی تھی میرے نبی دی ہاشمی تے قریشی رگ پھڑک گئی حضور بڑے جلانا لٹ کے کھلو گئے فرمایا خدیجہ اسی تنخواہ لین والے نہیں ہیں اماں خدیجہ بھی اٹھ کے کھلو گیاں ہاتھ جوڑ لائے عرض کر دیا جی ناراض نہ ہویا جائے دسو کی میں راضی ہو فرمایا سامان تیرا بیچ کے آواں گا کمیشن لواں گا عرض کر دیا جی کی میں فرمایا جو منافع ہوئے گا ادھا دوڑا ادھا ساڑا اماں خدیجہ پکار پیاں تے عرض کر دیا میں سونے آن جتھے دلان دے سودے آ جان اوتھے مالاں دے سودے نہیں کری جتھے دلان دے سودے ہو جاؤ جی میں آنکھو گے اوہیں کر لو اوہیں کر لو آگے ہن میں گل کراں بھائی میرے نبی سودا طے کر کے جدو ٹورے نا ہن اماں خدیجہ فرما دیا دل کر دے ٹھہرے رہن اجے نہ جاؤ او دے پردے ہوشاں کھس لیاں اے ملتانی بیٹھے نے سرائکی بڑی چنگی سمجھ لیندے ہاں او دے پردے ہوشاں کھس لیاں دیدار دا عالم کیا ہو سی کولیں دے والی ٹورے لگے جا رہے اماں خدیجہ دائرہ دے جے نہ جان اجے لتھا نہیں ہو اکھیاں دچا تھوڑی دیر اور ٹھہر جا اجے لتھا نہیں ہو اکھیاں دچا تھوڑی دیر اور ٹھہر جا نہیں دے انج کہہ لواں اج مک جن حسر دا دید دیاں تو کنڈ اٹھا کے بیٹھا رہو میری جان جاندی ہے پئی جاوے تو زلف سجا کے بیٹھا رہو میری جان جاندی ہے پئی جاوے لو جی میرے نبی سودا طے کر کے آگے قافلہ جاواندہ جدو ویلا آیا نا ملک شام والے سارے مکے دے تاجر ابو جال ابو لہب بڑے بڑے تاجرہ دا سامان کٹھا ہو گیا کیونکہ پورے مکے دے تاجر کٹھے ملک شام دا سفر کر دے سن اما خدیجہ الکبریٰ دے اونٹ سب تو زیادہ پورے مکے دے تاجرہ دا مال ایک پاسے تے اما خدیجہ دا کلہ مال ایک پاسے تے سب تو زیادہ آپ دا مال ہے اما خدیجہ دا ایک نوکر ہے پرانا خادم جدا نام ہے میسرہ نو اما خدیجہ کمرے چلے گئی تے فرمان لگی میسرہ انج کرنا ہے کہ اگے بھی تو مال ہر سال لے کے جانا ہے جانا اس سال بھی ہے پر اگے جانا ہے مالک بن کے ہون جانا ہے غلام بن کے میسرہ کہنے لگا خدیجہ میں تیرا غلام میں کسی ہور دیا نوکریاں تے غلامیاں نہیں کرنیاں اما خدیجہ الکبریٰ نے حضور والے اشارہ کر کے فرما دیا اونا دا غلام بن کے جانا ہے میسرہ جدو انج حضور والے ویکھیا کہندا جے اینا دا بننا نا پھر تینوں کہن دی لوڑ نہیں اینو تے ویکھ کے غلامی کرن نو دل پیا کر اینو تے ویکھ کے غلامی نو دل پیا کردا ہے اما خدیجہ الکبریٰ نے میسرہ نے فرمایا تیری بس اتنی ڈیوٹی ہے میں خطابہ دے رنگ چگر جملہ بولا تے کہاں کہ اما خدیجہ نے آکھیا ہوئے گا اونج تے محمد دا سایہ نہیں
پر سایہ بن کے نال رہنے تے جیڑی جیڑی ادا محمد دی ویکھے نا وہ واپس آ کے میں ضرور سنامی تے یاد کردہ رہنی تے لکھدہ رہنی جو جو انہ دا کردار ویکھے یاد رکھے آئی تیری ڈیوٹی ہے سارے قافلے بس محمد دیاں ادامہ ویکھنے آنے میسرہ تے خزیمہ یہ دو غلام اما خدیجہ نے سپیشل میرے نبی دی خدمت علی نال بھیجے سرکار دے چاچے تھائے پھوپھیاں سارے میرے نبی نو ودیا کرنا آیا آج قافلہ چلے اما خدیجہ نے اپنی سہیلی نفیسہ نو نال لیا تے او اپنے محل دی چھت تے اوپر آپ چھت تے جا کے نہ تے نبی پاک دا دیدار کر رہی ہیں قافلہ ٹورن لگا چاچے تائے رو رہے پھوپھیاں رو رہی ہیں نبی پاک نو سینے لگا کہ جب پہلی بار میرے نبی کھلیا سفر کرن لگے تے انج دا موقع آوے تے تو انہوں پتہ ماں تے یاد آن دی ہے نا باپ تے یاد آن دے نا اس ویرے خوشی آ جائے غمی آ جائے تے یاد ماں پہ ہی آن دے نبی کریم اپنی امی تے ابو نے یاد کر کے رو رہے کاش آج میری ماں میں نو ودیا کر دیا پھوپھیاں سینے لگا کے رو رہی ہیں کاش آج ساڈا ویر عبداللہ ہوندہ تے پتر دی جوانی ویکھدا آج پتر کاروبار کرنے واسطے پہلی بار جا رہے کاش ماں کے باپ ہوندے گرامی قدر حضرات سرکار دی پھوپھیاں تے تائے رو رہے میرے نبی سارے نو سینے لگ لگ کے رو رہے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا کپڑاؤں پھٹے تو رو پاؤں لگے دل پھٹے کی سینہ اے سجنہ باج محمد بخشاؤ کی مرنا کی جینا نوجوانوں قافلہ ٹریا جا رہا اما خدیجہ چھت تے کھلو کے میرے نبی بھی کانڈے ویکھی جا رہی ہیں جڑے لے قافلہ نظرہ دیو جلے ہو گیا اما خدیجہ فرما دیا نے میں نو پہلے دیا رہی اڑی کان لگ گئی پہلے دن اڑی کان لگیاں کدو محمد واپس ہے اور کدو میں دوبارہ دید کرا گی نوجوانوں ادھر قافلہ ٹردا جا رہا ادھر مکہ دوبارہ قافلہ نکلے آؤ تھوڑا دیا صبر کیتا اچانک قافلہ رک گیا نبی کریم نے میسرہ نو بلایا فرمایا قافلہ کیوں رکے آئی کہنے لگا میرے دو اونٹ بیمار ہو گئے نے ٹردے ہی نہیں قافلہ اگے اگے جاندہ پیچھے پیچھے جاندے نبی کریم نے فرمایا اونٹ لے یا مینو لے جا کہنے لگا جی اونٹ ٹر نہیں سکتے تو انہوں ہی جانا پوے گا نبی کریم ٹورے ٹورے اونٹا دے قریب آئی اپنا ید اللہ والا ہاتھ میرے نبی نے اونٹا دی کنڈ دے پھیرے آؤ نصرہ کہندہ میں بے قیران رہ گیا اگے اونٹ پیچھے قافلہ گئے ہاتھ محمد لگ گئے قافلہ پیچھے اونٹ اور قافلہ پیچھے تے اونٹ لگے میسرہ کہندہ جدو آپ دیکھا تو میں نے خیال ہے میسرہ گل یاد رکھیں کہ جا کے خدیجہ نو سناواں گے کیونکہ میری تے ڈیوٹی ہے بنا گلہ یاد رکھیں قافلہ ٹردا جا رہا میسرہ کہندہ پھر رستے چ میں ابھی ویکھیا کہ سارے تے دھوپے ایک کوئی محمد جدے تے چھائیں سر تے بدل دا ٹکڑا نال ٹردا ہے محمد ٹردے نے او ٹکڑا بدل دا ٹردا ہے محمد رک دے نے تے او بھی رک جاندا ہے وَذَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ بنی اسرائیل ورگی بے وفا قوم تے اللہ قرآن وچ فرمادا بدلا سائے کیتے تے کملی والے تے نہیں کر سکتے او بے وفا بنی اسرائیل تے یہودی انہاں تے بدل سایہ کر سکتے کہندہ کہ بس ٹوریا قافلہ وقت تھوڑا میں انتہائی اختصار نہ لڑ کرا وقت تھوڑا تے میں انتہائی اختصار نہ گل کرنی ہے کیونکہ جمعۃ المبارک دے خطبے چ نہ ویلا نہیں ہوندا ورنہ جنی اما خدیجۃ الکبریٰ دی طویل سیرت ہے 25 سال جنہیں نبی نہ گزارے ہون انہاں 25 سالاں نو بیان کر دیاں چلو بہت نہیں تے 15 سال تے لگ جاندے نا تے اے تے بڑا طویل واقعہ مگر میں تے بس اختصار نال اما خدیجۃ الکبریٰ دی اپنی تے تہاڈی روحانی اما دی بارگاہ وچ اج ارمغان نیاز پیش کرنی ہے عرض کراں گے امی جی جدو قیامت دا دن آوے تے نبی پاک دی بارگاہ ساڈی سفارش کر دے آجے انہاں نکمے پتراں دی سفارش حضور دی بارگاہ کر دے جو کہ حضور ساڈی شفاعت فرما دے گرامی قدر رستے دے اندر ایک درخت آیا او درخت دے سائے تھلے نبی پاک بیٹھ گئے سارے قافلے والے کوئی اونٹوں نو پانی پلا رہا کوئی چارہ ڈال رہا تھوڑی دیر رکے بصرہ شہر دے اندر اچانک سامنے کی سائیاں دا پادری گرجا پادری باہر آیا میسرہ دے کول آ کے اشارہ کر کے کہنے لگا او کون ہے او
او جڑا درخت دے سائے تھلے میسرہ کہنے لگا بہت بعد چ دساں گا، پہلے تو دس کے ایتھوں تے سانو ہر سال گزر دے، کئی سال گزر گئے، تو تے کدے کسے دا حال نہیں پوچھیا، کدے باہر نہیں نکلیا، پانی نہیں پوچھے، تو روز اتنے قافلے گزر دے، تو تے کدے کسے نو بلایا نہیں سنیا، تو تے ہر ویلے عبادت کرنا، کدے باہر نکلیا نہیں، اج کیوں نکلے ہیں؟ کہنے لگا او دے واسطے تے نکلے یہ ہے کون ہے؟ کہنے لگا دا نام محمد صلی اللہ علیہ وسلم، ایک قریشیاں دے سردار دا پتر ہے، کعبے دے متولی دا پوتا ہے، نام محمد ہے۔ گل سن کے تڑپ جاؤ گے سنی ماما دے پترو، اور راہب او عیسائیاں دا پادری کہنے لگا تینوں پتہ ہے آ جڑا درخت ہے نا اے دے تھلے جدوں میں ٹیک لا کے بیٹھا ہے کو رب دا نبی بیٹھا، میں ایویں نہیں ایسے آ کے گرجا بنایا، کتابہ چ لکھیا سی کہ اس درخت دے سائے تھلے آخری نبی آ کے محمد نے بیٹھنا ہے، تے او جڑا کملی والا بیٹھا ہی نا آ رب دا آخری نبی آ، تے لوگ سمجھ دے سن ہورے میں تھے عبادت واسطے گرجا بنایا ہے، کہنے لگا عبادت لے نہیں، میں تا محمد دی راہ وچ کلی پا کے بیٹھا رہا ہوں، میں تے ایسے ماہی دیاں اڈیکاں چ کلی پا کے بیٹھا سا، اے محمد اللہ دے آخری نبی ہون گے۔ میسرہ کہندا مینوں خیال آیا اے بھی گل یاد رکھاں، اے بھی جا کے خدیجہ نو دساں گے۔ بس میں گل مکا دے قافلہ ملک شام آیا، آپ فرما دے میسرہ کہندا کہ صبح صبح سارے قافلے والے اپنا اپنا سامان منڈی وچ لگا رہے، ہر سال اسی منادی کراندے ساں ڈھول بجانے، آؤ بھائی ملک شام والے مکے دا مال آیا ہے، مکے دا مال جو کہ پوری دنیا چ بڑا مشہور سی، جویں اج جاپانی چیز خریدن واسطے لوگ کہندے نے چائنا دی نہیں جاپانی دیو، اصل جاپانی کیوں؟ کوالٹی اچھی ہے، ادو لوگ مانگ کے مکے دی چیز لیندے سن، کوالٹی بڑی اچھی ہوندی سی نا، مکے دا سامان آنا لوگاں نے خریدنا، منادی کرائی جانی۔ میسرہ کہندا میں اجے دکان پہ سجانا جے منادی کرائی نہیں، اجے میں دکان تے سودا پہ لگانا، صبح صبح دا ویلا ہے سارے تاجر اپنا اپنا سامان منڈی چ لگا رہے، تے کہندا میں ویکھ کے حیران رہ گیا، ساری دکاناں والے فارغ بیٹھے نے، کوئی گاہک ہی نہیں، پر میری دکان تے کملی والے کھلوتے نے، جیڑا شامی ادھروں گزردا بھی کھڑا ہو جاندا ہے، جیڑا ادھروں گزردا بھی کھڑا ہو جاندا ہے، کہندا میری دکان تے کتاراں لگ گئیاں، میں سامان بیچ رہا، میسرہ کہندا ہے اینا رش لگ گیا کہ میں قیمتاں ڈبل کر دتیاں، ہر چیز دی قیمت میں ڈبل دسنا، تے لوگ سودا کر دئی نہیں، میں جنے پیسے منگنا اونے دے کے جاندے نے، کہندا مینوں خیال آیا میں بڑا بڑا تاجر بن گیا، نوجوانوں دوپہر دا ویلا ہویا کہ نبی کریم اندر خیمے جو آرام کرن گئے، مولانا جامی لکھ دینے، اچانک ایک بابا آیا، ساری لینا کتاراں بھی ختم ہو گئیاں، کوئی کہا کہ بچے ہی نہیں، ایک بابا آیا اس سامان پہ چیک کردا ہے، تے میسرہ نو کہن لگا کمبل کتنے دا ہے، میسرہ کہندا میں ڈبل قیمت دسی، تے بابا کہن لگا تسی مکی تے بڑے ننگے ہو گئے ہو، اپنے کسے پوت دی قسم اٹھا کہ اے کمبل اتنے دے میں کمبل خرید لواں گا، کسے پوت دی قسم اٹھاؤ، ادھر بابے دے لباں جو لفظ نکلے، اندر کملی والے دے کرنا دے اندر پہ، میرے نبی خیمے جو بڑے جلال نلبار ہے، فرمایا بابا سودا خریدنا نہ خرید، اچھا کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں، بابے دی نگاہ محمد چہرے تے پئی، بابے دیاں کجی اتھرو آ گئے، ہاتھی جوڑ کے کہن لگا سونیا غصہ نہ کری، جی میں تو آکھے گا اوہیں کر لواں۔ میسرہ کہندا میں ویکھ کے حیران رہ گیا، جڑا بابا غصہ پہ کردا سی ڈبل قیمت کمبل خرید کے لے گیا، تے میسرہ کہندا مینوں پتہ لگا میسرہ کمال تیرا نہیں نہ کمال مال دا ہے، اے مال نہیں پہ وکدا محمد دا جمال پہ وکدا ہے، اے تا یار دا جمال ویکھ کے لوگ سودا خریدی جا رہے۔ لو بھائی سامان وک گیا، سب تو پہلے وک گیا، بچت بھی اسے واسطے سب تو زیادہ آئی سی نا، اما خدیجہ تائیوں کتنی خوش ہوئی ہیں کہ اتنی بچت، کیونکہ ڈبل قیمت سامان ویکے نے نا، تے سبحان اللہ اور اولا بولو تو انو کدھر نظر نہ لگ جائے۔ قافلہ مڑ مکے آیا، اما خدیجہ روزانہ چھت تے چڑھ کے ویکھ دیاں، کدو سونا ہوئے، کدو سونا ہوئے، دم دم جان لباں تے آوے چھوڑ حویلی تن دی،
سمجھن والے سمجھ آن گے دم دم جان لباں تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڈی کے مت ہن آوے کدروں واہ سجن دی یہ تے کسے اڈیک والے نو پوچھنا دم دم جان لباں تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڈی کے مت ہن آوے کدروں واہ سجن دی تے اما خدیجہ الکبریٰ اڈیکاں پیاں کر دیاں نالے کہندیاں نے آمین آمین تے ناچر لامی تسی بھی کدے کدے سون لگے راتی آکھیا کرو کملی والے آمین آمین تے ناچر لامی تے میں جان تیرے تو واری تو میں جان ایمان دل دا تے تد بن میں کس کاری قافلہ آیا تے منصرہ نے ساریاں گلاں جدوں سنائیاں نا تے اما خدیجہ فرما دیاں وے چنگیاں چنگیاں ہی سنائی جانا وے اینے مہینے نال گزار کے آیا کوئی اونجدی بھی تے سنانا دس تے صحیح محمد نو کیویں دا پایا ہی محمد کیویں دے نے وے کچھ تے دسنا میں سرا کہنے لگا خدیجہ کی دساں رخے سرکار سا کوئی نظارہ ہو نہیں سکتا زمانے میں محمد سا پیارا ہو خدیجہ نے اسے ویلے نفیسہ نہ بلایا فرما دیا جا محمد گھر میرا نکاح دا پیغام لے کے جاؤ نوجوانوں نفیسہ ہی نکاح دی تاریخ پکی ہو گئی نبی کریم دے چاچا جان نبی دی برات لے کے ٹر پے نوجوانوں نبی کریم دے چاچے براتی نے تائے براتی نے پھوپھیاں براتی نے اج نوجوان دی شادی ہو گئی کنوں سب تو بہت چاہ آندا ہے او منڈے دا یار آندا ہے او کیسی برات ہوے گی دولہا کملی والا ہے جنوں سب تو بہت چاہ ہے او نبی دا بچپن دا یار ابو بکر صدیق برات آ گئی نکاح پڑھیا گیا اما خدیجہ نال میرے نبی دا جنہیں کڑی والو خطبہ پڑھیا اما خدیجہ والو یعنی دلہن والو اما خدیجہ دا چچا عمر بن اسد جنہیں سرکار والو خطبہ پڑھیا نبی کریم دا چچا حضرت ابو طالب اجاب و قبول کیتا گیا دعا والو انہاں کہا جی اسا اپنی بیٹی تو آنو دیتی انہاں کہا سی تواڈی بیٹی نو قبول کیتا برات چلی گئی اما خدیجہ نے سرکار نو گھر ہی رکھ لیا پہلی رات آئی نا جدو شادی دی تے زندگی دی ساری دولت اما خدیجہ نے میرے نبی دے قدمہ چ رکھ لی تھی اج دی بی بی ساری زندگی شوہر دی کمائی کھا کے کہندی ہے جدو تے تیرے گھر آئی نا میں ویکھے کچھ نہیں ککھ نہیں ویکھے پر اما خدیجہ دی سیرت ویکھ زندگی دی اتنی دولت مند خاتون زندگی دی پہلی راہ زندگی دی ساری دولت رکھی نبی دے قدمہ وچ سونے دا اتنا اچھا ڈھیر سی کہ سیرت نگار لکھ دینے ایک پاسے اما خدیجہ تے ایک پاسے حضور بیٹھے نے تے حضور دے تے اما خدیجہ دے درمیان اتنا اچھا سونے دا ڈھیر ہے کہ اما خدیجہ فرما دیا میں نے حضور نظر نہیں آ رہے انہا اچھا سونے دا ڈھیر تے اما خدیجہ نبی دے قدمہ چ پہلی رات ہی رکھ دیتا تے ہاتھ جوڑ جوڑ کے کہنی میں دولت کی کرنی مجھ کو دنیا کی دولت نہ زر چاہیے میرے آقا تیری ایک نظر چاہیے آکھے میں دولت کی کرنی سب کچھ یار حوالے تیرے جندری جانوے تیری میرا تے ہن مالک تو ہی ہو روکات نہیں میری ادھر دولت اما خدیجہ دیتی ادھر نبی دی امیری بیخ میرے نبی نے بھی سویر دا سورج نہیں اگن دیتا ساری دولت مکہ دے غریباں جو اما خدیجہ نہیں آکھا جی میں کماندے ہیں زندگی لگائی ہے تساں بنڈدے ہیں رات بھی نہیں لائی ساری دولت میرے نبی بن دیتی اللہ کریم نے 4 بیٹیاں 2 بیٹے عطا فرمائے میرے نبی وچ اما خدیجہ الکبریٰ چ میرے نبی
آخری بیٹی اللہ کریم نے جڑی سب تو چھوٹی فاطمہ عطا فرمائی 25 سال اما خدیجہ نے میرے نبی دے نال گزارے خدمتاں والی حد مکا کے رکھ دیتی کہ ایک دن جبریل میرے نبی دی بارگاہ چاہے تے عرض کیتی یا رسول اللہ اے دروازے چ ایک عورت آون لگی ہے او دے ہاتھ وچ سالن دا کٹورا ہوے گا جدوں او اندر آوے تے انہوں آکھیا جے تینوں جبریل بھی سلام کہندا ہے تے جبریل دا رب بھی سلام کہندا ہے اما خدیجہ آگئیاں اندر حضور وے کے فرما لگے خدیجہ آج جبریل کھڑے نے تے تینوں کہہ رہے نے سلام ہوئے تے اللہ نے بھی سلام بھیجا ہے فرما دی جبریل نو وعلیکم السلام کہہ دیو تے رب نو وعلیکم السلام کی آکھاں او تے آپ ہی سلام ہے ویکھ اما خدیجہ دا علم ویکھ جبریل نو تے سلام دا جواب دیتا ہے پر رب نو سلام کی آکھاں فرما دیاں هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس سلام وہ تے آپ ہی سلام ہے تے انہوں سلام دا جواب کی دیواں او جنوں رب سلامہ بھیجے ہے جبریل آکھیا کملی والے خدیجہ نو اللہ نے پیغام بھیجا کہ تیرے واسطے جنت ایک موتی دا محل ہے ایک کوئی موتی دا محل بنے اتنا حسین محل پوری جنت کوئی نہیں اور رب نے خدیجہ لی اللہ نے سجا کے رکھیا ہے تے او دے اندر کوئی شور بھی نہیں آندا اتنے سکون والا محل اللہ نے خدیجہ لے قیامت لو رکھیا ہے نوجوانوں 25 سال رفاقت رہی آؤ آخری گل جدو آئی نا 10 رمضان المبارک دا دن جدو 65 سال عمر ہو گئی اما خدیجہ شدید بیمار سرکار گھر آئی ساریاں بیٹیاں دی شادی ہوگی تے سیدہ فاطمہ دی چھوٹی جی عمر میرے نبی پتھر کھا کے آدھے نا تے خون وقت ہے تے ماں تے بیٹی میرے نبی دا خون صاف کر دیا پر آج ماں دا آخری بیٹا چھوٹی جی سیدہ زہرا پاک دی عمر مبارک تے ماں دا سر گودی چ رکھیا حضور باہروں آئے نا تے اما خدیجہ رو پئیاں طرز کر دیا جی مینوں بڑی تکلیف ہے نبی پاک متھے تے ہاتھ رکھ کے فرما لگے خدیجہ جنت دی تیاری کر لے جنت تیرا انتظار پہ کر دیئے آخری ویلہ اما خدیجہ دا آ گیا اما خدیجہ بھی رو رہی ہے نبی پاک بھی رو رہے سیدہ زہرا بھی رو رہی ہوں ہاتھ جوڑ کے عرض کی جی آخری ویلہ سونیا میریاں 4 وصیتاں ہیں میریاں وصیتاں پوریاں کرے آج میرے نبی قریب بیٹھ کے روئی جا رہے کلا بس پہلی وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے عرض کر دیا کملی والیا زندگی کٹیاں گزری ہے 25 سال گزارے تو آڈے بچیاں دی ماں ہاتھ جوڑ کے عرض کر دیا کدے خدمت کتائی ہوئی ہوئے تے فاطمہ دی امی نو معافی دیا میرے نبی ہاتھ پڑھ کے سینے نال لالے فرمایا خدیجہ میں بڑا راضی ہوں دوسری وصیت دا ویلا آیا عرض کر دیا سونے اٹھے آجے نا میرے سامنے بیٹھے رہے آجے میری آخری تمنا ہے ویلا آخری ہوئے اکھ میری ہوئے مکھ نبی دائے ہوئے جاندی باری تو انو ویخ کے مرنا چاہنی ہوں میرے نبی سامنے بیٹھ کے روئی جا رہے ادھر بیٹی دے اتھرو ماں دے چہرے تے بیٹھے کے دینے لوگوں تو صبر کرے آجے اما خدیجہ نے ہاتھ جوڑ لے عرض کر دیا میں کملی والے آؤ میری تیسری وصیت ہے میں جی میں دنیا جو نال رکھے آئی جنت بھی نال ہی رکھے آجے جب قیامت نو غلامہ دی شفاعت کرے آجے اپنی خدیجہ نو بھی یاد رکھے آجے نوجوانوں چوتھی وصیت ویلا آیا اما خدیجہ نے رو کے بیٹی نو سینے نال لایا کہن لگیاں میں ٹر چلی میری فاطمہ نے رونا ہے میں باقی بیٹیاں دی شادی کر چلی کہ فاطمہ میری جان ہے کہ دیوارہ نہ لگ کے روے نا جنہ دیاں دیاں ماما ٹر جاندیاں نے وہ دیوارہ نہ لگ کے روندیاں نے میری زہرا روے نا ایدی شادی بڑی سونی کرے آجے کہ میں زندہ رہتی بڑا سونا جہید بنا دی میں زہرا نو بڑے چاوان الوداع کر دی میرے نبی نے فاطمہ نو سینے لایا فرمایا خدیجہ کہ تیری جان تے محمدی بھی جان ہے فاطمہ نو ماں دی کمی نہیں ہون دے مانگا نوجوانوں اما خدیجہ نے آخری بیلے ہاتھ جوڑے عرض کر دیے سونے میری ایک آخری تمنا ہے اور میں فاطمہ نو سونا نہیں ہے میرے نبی روندیاں باہر چلے گئے ماں نے بیٹی نو سینے نال لایا فرما دیا نظارہ میں ٹر چلی اپنو تنگ نہ کری ملیے سارا زمانہ تیرے ابو دا دشمنی اپنے بابا نو تنگ نہ کریا کری جب لوگ پتھر مارن اپنے
بابا دیاں دلداریاں کرنیاں نہیں، اپنے بابا دے حوصلے ودانے نہیں۔ نالے اما خدیجہ روئی جا رہی ہیں، بیٹی نے پوچھا امی روندی کیوں ہو؟ فرما دیاں دی ہے میری تمنا ہے او جڑی تیرے بابا دے موڑیاں تے کملی ہے، او جڑی کملی دی بکل مار دے نے تے وہی آ جاندی ہے۔ میرا جی کرنا ہے مینوں جاندی وارو کملی دا کفن مل جاوے۔ سیدہ زہرا ٹریاں ٹریاں آ کے اپنے بابا دی گودی چ بیٹھ گئیاں، نکے نکے ہاتھ جوڑے عرض کیتی بابا میں کدے کچھ منگیا تے نہیں۔ نبی کریم نے زہرا نو سینے نال لایا، فرمایا بیٹی کدے منگ کے بیٹھ دے صحیح، ساری کائنات تیرے جوڑے دوار دے ماں۔ عرض کیتی بابا میری امی ٹر چلی ہے، امی دی تمنا ہے جاندی بار تہاڈی کملی دا کفن مل جاوے۔ میرے نبی نے روندیاں اپنی کملی نو ہاتھ لگائے، اچانک جبریل آ گئے، عرض کیتی سنیا اللہ کہندا کملی کول رکھ لو۔ خدیجہ نے ساری زندگی اپنی ساری دولت میری راما چ لٹائی ہے، اسی گئی خدیجہ واسطے اپنے فضل دیاں چادراں دے کفن بھیج دیواں گے۔ ایک خاتون بھی جنتی ہے، کفن بھی جنتی